پنجاب دی دھرتی جگ دے مڈھلے وسیباں وچوں اے۔ وسیب جنا پرانا ہوندا اے، اونا ای اوس دی بولی۔ پنجاب دی لوکائی قبل از تاریخ توں ای اچ پدھر دا جیون جیوندی پئی اے۔ پنجاب دی تاریخ تے تہذیب دی اک لمی کہانی اے، جیہدے وچ اوہدا ادبی تے ثقافتی ورثہ اک وکھری پہچان رکھدا اے، جیہنوں پوری دنیا دیاں پرانیاں تہذیباں دے سامنے اچے سر تے پورے قد نال کھڑا کیتا جا سکدا اے۔ 2017 دی مردم شماری دے مطابق پنجاب دی آبادی 12 کروڑ افراد تے مشتمل اے۔ دی ونڈ توں بعد 70 سالاں وچ اک وی ایسی سیاسی جماعت نہیں سی جیہڑی پنجاب تے پاکستان دے دوجے علاقیاں وچ وسن والے پنجابیاں دے سیاسی، سماجی تے معاشی حقاں لئی آواز بلند کرے۔ اس کمی نوں محسوس کردیاں ہویاں کجھ ورھے پہلاں پی این ایف دی بنیاد رکھی گئی۔ آؤ، پی این ایف دے منشور، دستور تے ڈھانچے تے اک جھاتی پائیے۔ پی این ایف دے منشور تے دستور دے مطابق سب توں پہلے نمبر تے پی این if the vision اے۔ دوسرے نمبر تے پی این if the mission اے۔ تیسرے نمبر تے پی این ایف دے سیکشن نیں۔ چوتھے نمبر تے پی این ایف دے پاکستان دے وچ زون نیں۔ پنجویں نمبر تے پی این ایف دے اوورسیز ونگ نیں۔ چھیویں نمبر تے پی این ایف دے قاعدے تے قانون نیں۔ ستویں نمبر تے پی این ایف دی لیڈرشپ اے۔ اٹھویں نمبر تے پی این ایف دی لیڈرشپ دا نظم و ضبط۔ نوویں نمبر تے پی این ایف دی ایس ویلے دی صورتحال اے۔ مترو، ایہہ سی پی این if the مختصر جیہا تعارف۔ پی این ایف ایس ویلے پنجابی قوم پرستاں دا سب توں وڈا نیٹ ورک اے۔ پی این ایف بارے مزید معلومات لئی ویہندے رہوو پی این if the YouTube channel تے فیس بک۔ ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کرو، ویڈیو نوں لائک تے شیئر کرو۔ بہت شکریہ۔